ساعة الليل والنهار وليا وحفظا وقائدا وناصرا ودليلا وإذا حتى تسكن ورزقاتا وتمتع فيها طويلا يا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرجال رب صلی علی محمد وآل محمد بسم اللہ الرحمن الرحیم اللہم انی اسألک زیادتا فی العلم وبرکتا فی الرزق وسیعتا فی الجسم ونورا فی القبر وطولا فی الحیات وتوبتا قبل الموت وراتا عند الموت ومغفرات بعد الموت ونجات من النار ودخول في الجنات برحمتك يا ارحم الراحمين يا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرجال رب صلی علی محمد وآل محمد نعرہ تکبیر بلند آواز نال بولو خالق حقیقی دا نام بہت بلند ہے سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ بلند کر کے حیدری حسینیات سارے بولو حسینیات یزیزیات یزیزیات اہل بیت دشمن تے لعنت محمد والے محمد قاتلوں تے لعنت محبت بری صلوات بلند آواز نال پڑھو والے تواڈے تے ساڈا چھواں امام فرمائندا مقام بڑی عزت والا بڑی برکت والا جتھے بلند آواز نال صلوات پڑھی ونجے اونچی آواز نال صلوات پڑھو بے مقام تے فرمائندے نے دل بڑا کنجوس بڑا بدبخت جیڑا ساڑی ذات تے چٹی سمین کے صلوات پڑھدا ہے بلند آواز نال صلوات پڑھو والے بولو سب تو پہلے سارے مومنین نو بمائے ذاکر صاحب میری طرفوں تو انہوں جشن پاک دی اس پورے مہینے دی مبارک ہو گئی خیر مبارک صلوات انہیں پڑھو جی میں گھرانہ لائے کے صلوات ہے میرے بعد ساڑھا بیرا مولا دا زوار ہو رہی سائیاں دے عظیم مدہ پڑھنا لے موجودن مناسب ٹائم مناسب حاضری اونچی صلوات آلے محمد ذات پاک تے توڑے 100 سال تک ساتھ دیوے سخی مانگویں چیز ہے سا پرایت ہے توڑے 100 سال تک ساتھ دیوے سخی مانگویں چیز ہے سا پرایت ہے انت دنیا ہے فانی فنا تھی ونائے کوئی عمل نیک بچنا بقایت ہے ایتا ہر کوئی منیندہ ہے نبی پاک کون عرش اعظم تے خالق سڑایت ہے نہ خدا دی زبان نہ ہاتھ پہ رہے نہ پاک پردے چو ہاتھ باہر آیت ہے ہاتھ خدا دا نہا بھی اجیندہ بھی کہیں ہاتھ نال ہاتھ آ ملایت ہے ہاتھ 1 2 3 دا جے ہوندہ اگر روز آنکھیں یاری دا سایات ہے ایتا بئی گالے تیڑا ہاتھ نہیں پھریا ہاتھ علی دا جو آتا ہے لکایات ہے سارے بولو اچھی صلوات آل محمد ذات پاک تے ہر کہیں کو نہیں نصیب وسائل حسین دے ہر کہیں کو نہیں نصیب وسائل حسین دے زندہ ضمیر لے بن قائل حسین دے پھر سمجھو ہر کہیں کو نہیں نصیب وسائل حسین دے زندہ ضمیر لوگ قائل حسین دے ازال تو آ حسین اجاوی ہے حسین کملی باد پترا انگلی تے نہیں گنی دے فضائل حسین دے سارے بولو حیدری اچھی صلوات آل محمد ذات پاک تے
دریا دی مان تے ایک بندہ ٹوئے چ پانی کھلا سٹیندا دریا دا چھوٹا جیا ٹوئا چ بنایا دریا دے وچ ٹوئے دا پانی کھلا سٹیندا ہے وہ لوڑ لوڑ کے پیچھا بھی آمدا ہے دریا والے پاسے نالو ایک بندہ لگیا اس آکھیا کیڑا کملا ہے اتنا دریا دا پانی تے چھوٹے جے ٹوئے چ کیویں مواؤں ہے تو تا کوئی پاگل ہے اس آکھیا کیڑا سوکھا سمجھ کے آکھیا پاگل ہے جیویں دریا دا پانی چھوٹے جے ٹوئے چ نہیں آ سکدا ایڈی ساری سریے چ علی کیویں آ سکدا ہے حیدری کیویں پاک قرآن کو چھوڑ دیواں کیویں پاک قرآن کو چھوڑ دیواں بڑی مشکل نام پکایا اے آشرم میری زندگی دا چون چون کے پیر بنایا اے آشرم میری زندگی دا چون چون کے پیر بنایا رب جان چھڑائی دوزخ توں جیوے عمران دا جایا پر ہٹ ونج میں قوت نالا مڈا پاکاں شان ودھایا تیری دید دا چانن نائے ہووے ساڑا نیک ستارہ نہیں ہوندا تیرا دشمن جو بھی ہے سانو ہرگز پیارا نہیں نا بولو مولا دا دشمن پیارا ہوندا ہے مار مما سین جے بریل جے آیا اے پاک جشان دے ویچ ساڑی طرفوں آکھے مولا گوں ساڑا بار میں آکا جلدی تیرے باج گزارا نہیں ہونا پہلا قصیدہ میں اپنی پسندہ پڑھ دا او دے بعد مڑ جویں ہو سی ترتیب اچھی صلوات آل محمد دی ذات پاک ہے سائیں مورا لائیں دیں ہاں ذاکر سونا نہیں پڑھ دے سائیں مورا لائیں دیں تاں ذاکر سونا پڑھ دے ہاں اچھی صلوات آل محمد دی ذات پاک ہے تو علن بلات سی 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 کہیں آکھیا کہیں نو آکھیا کڑے مقام تے آکھیا ہے 39 دین دی جنگ پاک نبی دی فوج لڑ کے تھک بوئی جسم تے جھریٹ ہی نہ آئی چلی سوانڈے چڑھیا کہنا دا سونا محمد اچھے جے ٹبے تے چڑھیا آدھا بے نیاد خالق تیرا وعدہ 39 دین دا 39 دے موگ گیا ہے
اگر آئی دا ڈیم ہو گیا ہے میری رسالت تو بس آواز قدرت آئی جبریل جی رب جلیل جلدی کر لگا مائیں میرے پیارے نبی نوان کے آنکھ مالک کے آنکھ نے لگا مائیں نوان کے آنکھ تو علی نو بولا تسئی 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 اگلی گال سنے کیوں کرنا کوئی میں انکار کیوں کرنا کوئی میں انکار میری من کے نہ کر تکرار تو علی نو بولا تسئی تو علی نو بولا تسئی دکان تھے ایک بندہ گیا اور کہا پیپسی دی بوتل پٹیں اس پٹی اور کہا ایک ہور پٹیں اس ہور پٹی اور کہا 3 پٹیں اور 3 پٹی دکاندار آکھیا واجی کہیں بھوکے گا آکھتے کہ یہاں گا آکھتے میں وڈے گراڑے ہم دے رہے ہیں ایک کریٹی مکائندہ ہے تو دیو میں نو کاشا نہیں اس آکھیا اے پیل میں آتے دنیا میں بات پٹین دا آواز ہے میں پیمنی شیمنی کوئی نہیں میں چھڑا شون تے خوش ہونا تو سائیں اسائیں دعا اپنی مولا نیاز قبول کرے آل محمد نفر آواز قدرت آئی میرا پیارا نبی جبریل جی رب جلیل جلدی کر لگا مائیں میرے پیارے مٹھے مکی مدنی والائل دیوان ظلفال نبی نوان کے آنکھ اللہ پیادہ مالک آنکھنا کے آنکھیں سونا خالق پیادہ پیا جبریل سرور کم واحدہ جن کے پیغام میں آیا خدا دا پیا جبریل سرور کم واحدہ جن کے پیغام میں آیا خدا دا میڈم ابھی مونجا نہ تھی میں تیرے ہاتھ وچے سیرا فتح دا میڈم ابو مونجا نہ تھی میں تیرے ہاتھ وچے سیرا فتح دا سارے نبیان دا تو ہے سردار سارے نبیان دا تو ہے سردار رب آدھا پیائی اکوار دولی نبولا تسائی دولی نبولا تسائی حیدری مولا واسطے رکھے بادشاہ حسین زمانے دا امام توانو کہیں دا موتائی نہ کرے کہنے آدھے سونے امام فرمایا کمبر جیوارے سے ممبر جلدی کر میرے بھراتے اوکھی بان گئی ہے میں تینو ڈاسی نہیں سکدا مینو اتنی جلدی ہے اتنی جلدی ہے اتنی جلدی ہے اتنی جلدی ہے جلدی مان میرا گھوڑا گھینا کمبر ابال قدم جائل ٹور دویا مولا دے گھوڑے دے کول آیا ہے آدھا تینو تتیکھے ٹوران دی عادت کہائی نہیں میرے مولا نو اتنی جلدی ہے میں تینو ڈاسی نہیں سکدا تو میرے مولا نال کیو جیا سلوک کرے سے کیویں سفر کرے سے مولا درہوار کمبر دے پاسے دے کیا دا میری نرمی تے کمبر ہے بولیا کدی دوڑان دا موقع نہیں ملیا میری نرمی تے کمبر ہے بولیا کدی دوڑان دا موقع نہیں ملیا آج دی پریوازی ہوشی ہوا تے
بوا سیدان دا ایویں نہیں ملیا دی پروازی ہو سی ہوا تے بوا سیدان دا ایویں نہیں ملیا ہو سی بجلی تو ودھی رفتاری ہو سی بجلی تو ودھی رفتار میری کرتا تی ونی اسرار تولن بلا تجھے تولن بلا تجھے صلوات بلند آواز نال پڑھو آل محمد دی ذات پاک تے ذکر پاک دی قبولیت واسطے صلوات بلند آواز نال پڑھو اٹھیا اچھی صلوات آل محمد دی ذات پاک تے قصیدہ مولا غازی عباس دا جیڑا غازی دے مرید بیٹھے اچھی صلوات آل محمد دی ذات پاک تے اے اچھی تا ایک اور ہے تو جیتی صلوات پڑھو آگیا علم والا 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 ہے منت رب دی موالی شڑیندہ ہے مسکین پنجتن دی حبدہ نتیجہ علی دا محبہ حلالی شڑیندہ آگیا علم والا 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 آگیا عقیدہ ولاد منافی نہ ڈیساں میں قاتل کو پیودہ قتل بخش ڈیساں علی دے مخالف کو معافی نہ ڈیساں آگیا علم والا آگیا والا حیدری آگیا علم والا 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 در در دا پننا سوالی نہیں ہوندہ غیران دا منگتا موالی نہیں ہوندہ میں قرآن سارتے سجا کے پیادھاں علی دا مخالف حلالی نہیں ہوندہ آگیا علم والا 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 آگیا علم
مولا نہیں آتا سائی ٹکا کے دے ہوتا سمجھ لگا سائی ٹکا کے دے ہوتا اچھا در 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 پڑنا سوالی نہیں ہوندہ غیران دا منگتا موالی نہیں ہوندہ میں قرآن سارتے سجا کے پیا گھائیں علی دا مخالف حلالی نہیں ہوندہ یا گیل مولا گیل مولا یا گیل مولا گیل مولا یا گیل مولا گیل مولا سنے دا علی دا جو ساڑا تھی ویندہ ہے بک بک کریں دے بکاڑا تھی ویندہ ہے انہیں رلے باندھا ہے خیر خریات چا پانی دا کچھ دائے جے جشن دا کو مہاڑا تھی ویندہ ہے آگیل مولا آگیل مولا آگیل مولا دوبارہ سنے دا علی دا جو سوڑا تھی ویندہ ہے بک بک کریں دے بکاڑا تھی ویندہ ہے انہیں رلہ باندھا ہے خیر خریات چا پانی دا پچھ دائے جے جے شاندایا کھو مہاڑا تھی ویندہ ہے آگیل مولا آگیل مولا آگیل مولا آگیل مولا آگیل مولا آگیل کاما مانگو لوگ کمر سے یا تو وانج کہیں چوکچ مرسے اے دشمن میرے پیر علی دا کتیاں وانگو بھوکے مرسے آگیل مولا آگیل مولا آگیل مولا آگیل مولا آگیل مولا کاما وانگو لوگ کمر سے یا تو وانج کہیں چوکچ مرسے او دشمن میرے پیر علی دا کتیاں وانگو بھوکے مرسے آگیل مولا آگیل مولا مولا نیاد قبول کریں انگلش میڈیم آنڈے بیچے ایسکیوز می نارا ہے آگیل مولا آگیل مولا آگیل مولا آگیل مولا سدھرا تو چکارا سے بغدرا وچ بھکھارا سے او غازی پاک دلم لواچا ساری زندگی سکھارا سے آگیل مولا آگیل مولا سدھرا تو چکارا سے بغدرا وچ بھکھارا سے اے غازی پاک دلم لواچا ساری زندگی سکھارا سے آگیل مولا آگیل مولا آگیل مولا آگیل مولا آگیل مولا علی دی گلی دے ویچ کھڑائے دل تسلی دے ویچ کھڑائے اے خدا دا جلوہ جڑے کھڑائے علم دی تھلی دے ویچ کھڑائے آگیل مولا آگیل مولا آگیل مولا آگیل مولا
گناہ جو ڈھیرن وسیلہ گھولو او جڑے گھر تے میرا نزول ہویا ہے او 5 تندہ قبیلہ گولو سنکا جو لبدا یادھائیں در رے شکل دا شریفہ عقل دا دوا کر علی نال آٹکا نبی نال سورے کوہڑے یکے دینے چگن دائیں پیو دے پیو کو کافرہ دائیں ماں دے سکے دینے چگن دائیں آگیا اللہ مولا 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 یادت وٹاچا علی دے کام تو مکران دی قیادت وٹاچا ہر ازانت 5 وقت ہو کائیو ہے یا علی کورلا یا عبادت گھٹاچا آگیا اللہ مولا آگیا اللہ مولا آگیا اللہ مولا آگیا اللہ مولا آگیا علی والا دم دم علی کو پکارے جڑا فارضی اور چپ کر گزارے حلالی کو نعرے دی دعوت بھی دینا جڑا فارمیے بے شک نہ مارے آگیا اللہ مولا آگیا اللہ مولا آگیا اللہ مولا آگیا جو نام علی سن کے موسیٰ وٹاوے وہ اپنی ولادت دی چیکنگ کراوے جیکو اپنی ماں تے اعتماد باقی روڈو ہے اچھا اچھا نعرہ لاوے آگیا اللہ مولا آگیا اللہ مولا آگیا اللہ مولا آگیا اللہ مولا جتنا زور دا نعرہ لگدا او آپ لالی خون کو جاگتے نام علی دا پیارا لگدا ہے آگیا اللہ مولا آگیا اللہ مولا آگیا اللہ مولا آگیا اللہ مولا ہو یا عیدہ گھت مدینے ہو یا عیدہ دینے آگیا اللہ مولا آگیا اللہ مولا پیارے جی شیر کائنات دی قیمت شیر شیر تے پوری توجہ غازی سردار جو دنیا تے آیا ہے ہر کہیں اپنے رنگت خوشی منائیے عرشیاں خوشی منائیے فرشیاں خوشی منائیے جنتیاں خوشی منائیے پیارے جی شیر شیر تے پوری توجہ کی میں بھائی آج نور بدل اچھایا آج نور بدل اچھایا سب ہو را دیون
پڑھ کے ویک 350 سال عمر جناب سلیمان صاحب ایمان داڑی نال بہاری دیتی اس دروازے تے گل نیاں تو عقیدے دیئے کہنا دے محمد فرمایا سلیمان منا علی البیت ہے فارغ تے وسطہ غازی سردار جو دنیا تے آیا ہے سلیمان نے اکھجے رانگے خوشی منائیے پیارے دیا شیر تے پوری توجہ کی میں بھائی سلیمان ترانے گائے سلیمان ترانے گائے نبی دے ویڑ مبارک آئے نبی دے ویڑ مبارک آئے اے جنگ کرتے سین بڑھائے آگیا علمہ والا آگیا علمہ والا محمد رب رکھوایا چڑ چڑ کے بوئے مال گئے ہو کلی سنے ایک شہر بزرگ دالی یاد جیڑے بزرگ چیچی ڈاڑی آلے بیٹھے جیڑیاں مسلے تے پینیوں یہاں جھاکریاں بھائی محمد سین موران لگ دیوں دیاں جنہاں دیاں قبران تے شکران پہیاں رکھیں دیاں ذاکر جب سلطان پہ پڑھ دینا او پڑھ دیوں دیاں علم دے شیر دا نام محمد رب رکھوایا چڑ چڑ کے علم دے شیر دا نام محمد رب رکھوایا چڑ چڑ کے علم دے شیر دا نام محمد ویلے شہر دے کیتے در بڑھ ویا چڑ چڑ گیا او پڑھ دیوں دیان عظمت دا میرا جلیے سوین بدولت جلیے شادی میرے پیر دی ہوئے شادی میرے پیر دی ہوئے شادی میرے پیر دی ہوئے پاک نبی دے پیر دی ہوئے پاک نبی دے پیر دی ہوئے دنیا بیٹھیا دریا درتے دنیا بیٹھیا دریا درتے عجب نظارہ پیا تارا مالک نرا خالق نعمت لوگ دے اندر جوڑے بنایا چڑ چڑ گیا کلی فقیران دی کلی فقیران دی دری بیداران دا علم تو نہیں لانا کلی فقیران دی کلی فقیران دی دری بیداران دا علم تو نہیں لانا کیا
آکھیا کینو آکھیا ہے کیڑے مقام تے آکھیا اتھاں ہی مکیندا پیاں بیرا نو میرا سونا جیا بیرا ہے مو سائیاں دا زوار یہ ہاں اساں ایک بے دی عزت نہ کرائیں تو کون کرے سی ساڈی عزت الحمدللہ سن دے تھا ڈاڈا سونے بیٹھے ہو گلے انج معلوم ہوندا ہے جی میں جاگو دی گار بھڑی ونجو تواڈی چوپ ذاکراں دا ہاں لاہ ویندا ہے ذاکر آپوں ہیٹھلیاں اتلیاں مار کے ہر بندے نو عزت درکارے بار بار کلی فقیر دیو کلی فقیر دی ڈری عبیدہ میں تو نہیں لڑا لم سہرائے اسد نگارا لم تو نہیں لڑا حیدری اللہ کو غازی تنا دے بندہ دا پترا حیا کر اللہ کو غازی تنا دے تو ادنا نمازی غازی دا بابا نمازے غازی دا بابا نمازے تو رب رب کرے لائے رب رب کرے لائے تیرا بھی عبارت علم تو نہیں لڑا حیدری